من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم انما يريد الله ليذهب عنكم الرجس أهل البيت ويطهركم تطهيرا صدق الله مولانا العظيم يا صاحب الجمال ويا سيد البشر من وجهك المنير لقد نور القمر لا يمكن السنا كما كان حقه بعد خدا بزرگ تو ایک قصہ مختصر گنج بخش فیض عالم مظہر نور خدا ناکساں را پیر کامل کاملان را رہنما ان اللہ و يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما الصلاة والسلام عليك يا رسول الله وعلى آلك وأصحابك يا سیدہ زینب نبی پاک علیہ السلام دی سب تو بڑی صاحبزادی آپ دا مضمون تیسرا جمعۃ المبارک ہے انشاءاللہ آج کمپلیٹ کرن دی پوری کوشش کرنی ہے تے جڑا میں کلام لکھیا سے او دے دو شعر اور پڑھنے نے کلام بہت لمبا ہے دو شعر پڑھ کے پھر اگے چلنا ہے اے پاک زینب نبی دی بیٹی اے پاک نبی دی بیٹی قبول کر لو سلام میرا اے شمع روشن نبی دے کر دی اے شمع روشن نبی دے کر دی قبول کر لو سلام میرا تکیتی ہجرت نبی دے ولے صبر کیتا ہے تے زخم چلے تے صبر کیتا ہے زخم چلے
کر لو سلام میرا حضرات مکرم قابل قدر دوستو واجب الاحترام بزرگوں نوجوانوں وقت تھوڑا ہوتا ہے اے میں چاہتا نہیں سی ویسے کلام میں بڑی محنت نہ لکھیا میں چاہتا سا بس برکت واسطے دو شیر پڑھ لواں تے سارا کلام پڑھیا تے پورا جمعۃ المبارک دی نشستی گزر جائے گی اللہ کریم نے اہل بیت دا مقام قرآن مجید اندر بیان فرمایا انما یرید اللہ لیذھب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا بھئی اے نبی دے گھر والے اللہ تے یہی چاہتا ہے تواڈے تو پلیتی نو دور رکھے تے تانوں خوب ستھرا کر دے بس سلیس سادہ ترجمہ کر کے اگے چلنا سیدہ زینب سلام اللہ علیہ امام الانبیاء صلی اللہ علیہ وسلم دی سب تو بڑی صاحب زادی میرے نبی دی شہزادی میرے نبی دی بیٹی رضی اللہ عنہا انج کہہ لو ایسا شرف ایسا کمال کہ میرے نبی دی اہل بیت میرے نبی دی بیٹی میرے نبی دی صحابیہ میرے نبی دی شہزادی اگر شرف دی گل کریے کمال دی گل کریے تے تربیت آغوش مصطفیٰ وچ تربیت آغوش نبوت چوئی یارو اتھے تو سبحان اللہ بندی سی کوئی کسے مفتی کول جاوے کسے شیخ الحدیث کول جاوے کسے علامہ تو پڑھے دھیان تساں میرے ال پوری طرح کیتا نہیں تساں سمجھیا بھی پورے خطاب دا جڑا مرکز تے لبے لباب سر ہوندا ہے خطیب سر لاوے تے پھر مضمون شروع ہوندا ہے میں دسنا چاہنا کوئی علامہ کول پڑھے کسے مفتی کول پڑھے کسے خطیب کول پڑھے کسے انج کہہ لو سیال شریف والے پیراں کول جا کے پڑھ کے آیا ہوئے وہ کہندا یار میں بکر تے ولی کول پڑھیاں صدقے جاواں امام الانبیاء دی آغوش جنہ پرورش پائی میرے مصطفیٰ دے کلوں جنہ نے تربیت حاصل کی تھی یارو میرے نبی دی دیتی ہوئی تربیت میرے نبی پاک علیہ السلام دا میرے نبی پاک علیہ السلام دی جڑی تعلیم تے جڑی تربیت دیتی ہوئی جنہیں نبی تو تربیت لئی ابو بکر آئے صدیق بن گئے عمر آئے فاروق بن گئے عثمان آئے ذوالنورین بن گئے علی آئے شیر خدا بن گئے مینوں دسو تے صحیح جس مصطفیٰ دی تربیت نال ابو بکر صداقت دا امام بنیا عمر عدالت دا پیشوا بنیا عثمان انج کہہ لو سخاوت دا سمبل بنیا علی شجاعت دا شاہ سوار بنیا اس مصطفیٰ نے اپنی بیٹی سیدہ زینب نو اوہ کنا کچھ بخشیا ہوئے گا تے کنے کمال دے درجے تے سیدہ زینب فائز ہو گئیاں ہون گیاں کنا کچھ بخشیا ہوئے گا وہ سیدہ زینب اچھا میں سور لا کے توڑے ادھر میں گرمانا امام الانبیاء دی سب تو بیٹی سب تو بڑی بیٹی تیرے تے میرے نبی دی سب تو بڑی بیٹی سیدہ زینب سیدہ زینب سیدہ زینب کون زینب نبی دے جگر دا ٹکڑا نبی دی شہزادی صحابیہ نبی دی آل نبی دی اہل بیت نبی پاک علیہ السلام جنہاں نال پیار کر دینے امام الانبیاء نے جنہاں نے تربیت کی تھی میں نو دسو شرف و کمال پوچھنا چاہتے ہو نبی دی بیٹی دا سب تو بڑی صاحب زادی دا شرف کی ہے کمال کی ہے عظمت کی ہے فضیلت کی ہے اور تہاڈے اگے سوال رکھنا جامعہ چشتیہ چوک مجدد یا گنبد والی مسجد جب بیٹھن والے ہو تو تے میں تربیت لین کسے سکول جانے ہوں نبی دی بیٹی نو بھلا تربیت حاصل کرنے واسطے ہدایت لین واسطے اکتساب فیض کرنے واسطے کسے کالج جانا پائے گا کسے یونیورسٹی وچ جانا جائے گا کسے سکول جانا پائے گا میں نے دسو تے صحیح ٹیوشن فیس دے کے کیڑی اکیڈمی وچ جا کے اوتھے پڑھنا پائے گا اوئے جنہ دے گھر تے رب دا قرآن نازل ہوندا ہے آئے ہاں سبحان اللہ بڑی ٹھیک ٹھلی دے ہیں جو مزہ نہیں آندا اور جنہ دے گھر تے اے اللہ دا قرآن نازل ہوئے نبی دے گھر والیاں دی شانے نا سیدہ زینب کاؤنے نبی دا گھرانا ہے نبی دی آلے نبی دی اہل بیت نبی دا نبی گھر وچ تشریف فرما ہوندے اعلان نبوت آپ نے فرمایا سیدہ زینب چونکہ اپنے ابا جی کول آندیاں جاندیاں تے باپ بیٹی دا تعلق بڑے محبت بڑی ہے پیار بڑا ہے مینوں کہہ لین دے جنہ دے گھر تے قرآن نازل ہو جاؤ کون سیدہ جڑیاں اکھاں ویکھیاں اینی شاہدہ وحی الہی دی اینی شاہدہ جنہ اکھاں نال نبی دے وحی اتر دیاں ویکھے آئے ہائے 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 نبی دے وحی اتر دیاں ویکھے آئے جنہ نے عبادت دے طریقے مصطفیٰ تو سکھے تو سنو نبی دی بیٹی سیدہ زینب دا شرف تے کمال سنو یار جنہ نے نبی نو سجدیاں کردیاں ویکھیا جنہ نے نبی نو عبادت کردیاں ویکھیا عبادت دے طریقے مصطفیٰ تو لے
میرے مصطفیٰ تو یہ سجدیاں دے طریقے سیکھے، میرے مصطفیٰ تو جنہاں نے صبر کرنا سیکھیا، شکر کرنا سیکھیا، آغاز تبلیغ اسلام دیاں جڑیاں شدید آندیاں چلیاں مخالفت دیاں اسلام دے خلاف، یہ سیدہ زینب نے بغور قریب تو ویکھیاں، سیدہ زینب نے صبر دا طریقہ مصطفیٰ تو گھروں سیکھیا، کسے کالج جان دی ضرورت نہیں سی۔ میں شرف و کمال پیا دسنا، جنہاں دے گھر وچوں صبر دے چشمے پھڑدے نے، جنہاں دے گھر وچوں شکر دے چشمے پھڑدے نے، نہیں او جڑے پیار رکھن تے صبر جتھوں صبر دا چشمہ پھڑدا ہے، شکر دا چشمہ پھڑدا ہے، جنہاں دا طرز عمل امت واسطے رشد و ہدایت بن جاندا ہے۔ ذرا میرا پوری طرح دھیان کرو نا، سجے کھبے ویکھنا بند کرو تو میں تقریر ذرا بالکل سیدھی چاڑھا نا اپنے روڈ دے اوتے، جٹی روڈ تے ذرا مضمون چڑھ جاوے جلدی نا، وقت تھوڑا جا ہوندا ہے، تساں دھیان میرے ول کرو۔ امام الانبیاء دے گھر تے قرآن اتردا ہے، میں پوچھیا شرف و کمال عبادت مصطفیٰ تو سیکھی، نبی نو عبادت کردیاں ویکھیا، کون نبی؟ وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ وَالْحِکْمَةَ، میرا مصطفیٰ استاد بن کے آیا، تیرے واسطے میرے واسطے استاد بن کے آیا، اللہ دا قرآن کہندا تہاڈا استاد مصطفیٰ بن کے آیا ہے، تانوں ہدایت مصطفیٰ تو ملے گی، وَيُزَكِّيكُمْ فرمایا تانوں ستھرا کرن واسطے آیا ہے۔ ہن جیڑا تیرا تے میرا استاد بن کے آیا ہے، اس استاد دی جڑی بیٹی اس استاد دی آگوش نبوت وچ پڑھی ہوئی ہے، جنوں دنیا پہلے صادق کہندی ہے تے امین کہندی ہے، اس مصطفیٰ کریم نے اپنے جگر دے ٹکڑے نو کیویں پالیا ہوے گا؟ جدو صبر کیتا تے سیدہ نے اکھاں نال ویکھیا، نبی نے شکر کیتا تے سیدہ نے اکھاں نال ویکھیا، نبی دے لمبے لمبے سجدیاں نو سیدہ نے اکھاں نال ویکھیا، میرا پاپا کیویں سجدے کردا ہے، رب نو کیویں مناندا ہے، رب نو کیویں راضی کردا ہے، اللہ اگے کیویں تسبیحاں تے ورد وظیفے رب دے کردا ہے، اللہ اللہ کیویں کردا ہے، دسو یار پھر سیدہ زینب دی عبادت دا کی طریقہ ہوے گا، عبادت دا کی درجہ ہوے گا، عبادت دا کی لیول ہوے گا؟ سنو سنیو، امام الانبیاء دی سب تو وڈی دھی سیدہ زینب دی شان، عبادت دا کی درجہ ہوے گا، ریاضت دا کی درجہ ہوے گا، سجدیاں دی کی کیفیت ہوے گی، خشوع و خضوع کے ڈایا ہوے گا، خشوع و خضوع کے ڈالا ہوے گا، نمازاں دی کی کیفیت ہوے گی، جنہاں دے گھر تے پردے دیاں آیتاں دا نزول ہوندا ہے، اوے انہاں دی طہارت کیا کہنے، انہاں دی طہارت کیا کہنے۔ میں مختلف گوشے تیرے اگے پیا رکھنا، وقت بالکل تھوڑا ہوندا ہے، ایک ایک جملے دے اندر پورا خطاب چھپیا، جے تو دھیان میرا پوری طرح کرے تینوں گل سمجھا دیاں۔ طہارت دا مضمون تیرے سامنے پیا رکھنا، سیدہ زینب دی شان میں پھر مینوں رکنا پے گیا تھوڑا جا، کیونکہ تساں توجہ نہیں پہ فرماندے۔ طہارت دا مضمون سکھنا ہوے سیدہ زینب دے تلویاں جو سکھنا پے گا، صبر دا مضمون، شکر دا مضمون، پردے دیاں ایتاں دا مفہوم عملی طور تے سکھنا ہے، نبی دی بڑی دھی دی بارگاہ وچوں سکھنا پے گا، سجدیاں دا معنی سکھنا ہے، عبادت دا طریقہ سکھنا ہے، ریاضت دا طریقہ سکھنا ہے، خشوع و خضوع دی کیفیت سکھنی ہے۔ او دنیا جہان دے اندر مینوں کہہ لین دیو، شرم و حیا تے قدماں چوں نکلدا اے، شرم و حیا تے سیدہ زینب دے قدماں چوں نکلدا ہے، نبی دی دھی ہے، صحابیہ آل رسول اہل بیت، میں صدقے جاواں امام الانبیاء دی اے سب تو بڑی شہزادی دے مقام تو صدقے جاواں، عزت عظمتاں تو صدقے جاواں۔ میں عرض پیا کرنا وا، سیدہ زینب نے تربیت پائی اپنے ابا جی تو، تے مصطفیٰ کریم نے شرف و کمال دے او جے سریا تے پہنچا دتا ہوے گا، کیوں ایتھوں تے صداقت دا امام بن کے نکلدے نے، عدالت دے امام بن کے نکلدے نے، سخاوت دے شاہ سوار نکلدے نے، اوے شجاعت دے سردار بن کے نکلدے نے، ایتھوں تے مفتی بن کے نکلدے نے، قرآن دے مفسر بن کے نکلدے نے، حدیث دے شارع بن کے نکلدے نے، ایتھے کوئی آیا تے عدالت دا جج پڑھ کے نکلیا، ایتھے کوئی آیا تے فقہ دا علم پڑھ کے نکلیا، ایتھے کوئی آیا تے قرآن دی تلاوت تے تجوید سیکھ کے اس زمانے دا امام بن کے نکلیا، ایتھے کوئی آیا تے یا
باہر منطق پڑھ کے نکلیا، نبی کو فلسفہ پڑھ کے نکلیا۔ قرآن اندر رتب ولا یابس الا فی کتاب مبین، خشکی تے تری دا علم رب نے قرآن چ رکھیا۔ تو آکھے گا جی ادو فلسفہ ہوندا سی، ادو طب ہوندی سی، اوتھے منطق ہوندی سی، علم سائنس ہوندا سی، ہر دنیا دے علم دی بنیاد ویکھنی ہے تے رب دا قرآن ویکھنا پے گا، نبی دا فرمان ویکھنا پے گا، رب دا قرآن ویکھنا پے گا، نبی دا فرمان ویکھنا پے گا۔ پچھلے جمعۃ المبارک تے خطاب چھوڑیا سی جدو ہجرت کیتی سیدہ طیبہ طاہرہ راکعہ ساجدہ حضرت سیدہ زینب، کون زینب؟ سیدہ زہرا بطول دی وڈی بہن دی گل پیا کرنا، سیدہ ام کلثوم دی وڈی بہن دی گل پیا کرنا، سیدہ رقیہ بنت محمد عربی دی وڈی بہن دی گل پیا کرنا، کون؟ قاسم ابراہیم طیب و طاہر عبداللہ، نبی دے پتران دی وڈی بہن دی گل پیا کرنا۔ سیدہ زینب نے جدو ہجرت کی تھی، پچھلے جمعۃ المبارک تے بیان کر رہا سا، بڑیاں اذیتاں چلیاں، بڑیاں تکلیفاں چلیاں، رستے وچ ظلم دی انتہا ہوئی۔ حبار بن اسود حضرت خدیجہ الکبریٰ دا چچا زاد بھائی دا پتر جڑا ادو جے کافر سی، بعد ایک وقت آیا مسلمان ہو گیا، انہیں آ کے نیزہ ماریا، بس ایک چلک دینی اگے چلنا خطاب ٹورا۔ جدو سیدہ تھلے آئیاں، میں دسیا سے ایک ماں اپنے پتنے اتھر دے اندر، ایک ماں دے پتنے اتھر دے اندر پرورش پانا لا او گوہرے نایاب کنے اجے دنیا تے آنا سی، آن تو پہلے ہی ماں اس بچے تو معروم ہو گئی، زخم میٹے ٹاٹے لگے۔ سیدہ زینب نو اے وصال دا سبب بنے، شہادت دے درجے دا سبب بنے، کئی سال تک ایک تکلیف چلدی رہی، اے اذیت چلدی رہی، اے زخماں دی اے جڑی سلسلہ سی اے تاب نہ لاندے ہوئے کئی سال تو بعد یہ تکلیف بڑھتی رہی بتدریج حتیٰ کہ وصال تک لے گئی، شہادت دے درجے تک لے گئی۔ میں دسنا چاہنا جد کچھ دنوں تو بعد سیدہ زینب زید بن حارثہ نبی دا مقرر کردہ تے نبی دا منہ بولیا بیٹا ایک اور انصاری صحابی دے نال سیدہ نو لے کے مکے تو مدینے آئے۔ امام الانبیاء نے اپنی تینوں ویکھیا تے سیدہ نو ویکھ کے نبی خوش ہو گئے۔ جدو سیدہ نے رستے دی رویداد سنائی، یا رسول اللہ یا حبیب اللہ بڑی تکلیف جان، بڑی مصیبت جان، یا رسول اللہ بڑیاں قربانیاں چلیاں نے، مسلمانوں دھیان کریا جے، بڑے بڑے صحابہ نے ہجرت کی ہے لیکن مرد ہجرت کردا ہے تکلیفاں چلدا ہے، صنف نازک ہو کے ایک عورت ہو کے، عورت ضعف تے کمزوری دا سمبل ہوندی ہے، استعارہ ہوندی ہے، انیاں اذیتاں قربانیاں صبر شکر رضا الہی استقامت دا پیغام سیرت سیدہ زینب تو پیا ملدا ہے۔ بیٹھے ہو تو اچھی سبحان اللہ خضرہ جنہ عجبی سوچ نہیں چھڑی اچھی آکھو سبحان اللہ، ایک باری پھر آکھو سبحان اللہ۔ یہ تو صبر دا پیغام ملتا ہے، قربانی دا پیغام ملتا ہے، اللہ دی رضا تے راضی رہن دا پیغام ملتا ہے۔ میں تینوں صرف مضامین دے رہا ہاں، پورا سال لگ جائے ایک ایک مضمون تے پورا پورا لیکچر ہوئے تے نبی دی ایک دھی دا مقام پڑھیا جائے۔ ایویں خطیبہ نہ ڈائیلاگ نہیں پیا پڑھدا، لوگو سیدہ زینب نے ایڈی قربانی دیتی، ایڈا صبر کیتا، اللہ دی رضا تے راضی رہے۔ ایتھوں جدو ٹرے سلطان باہو رحمت اللہ علیہ فرماندے نے لویا یخیمی تے پیا کٹیوی تے تاں تلوار سڑی پہلے کٹ کھانی پہنی ہے، لویا چھنڈیا جاندہ پھر تلوار بن جاندی ہے، مقام مل جاندہ ہے۔ آج اسی ایسی آلیاں مسجداں وچ بیٹھ کے نماز پڑھنے سانو اے بھی نمازاں اوکھیاں نے۔ سلطان باہو رحمت اللہ علیہ نے نقشہ کھچیا، میں سیدہ زینب دیاں قربانیاں تیرے اگے ہجرت دیاں اذیتاں تے مصائب بیان کا پیا کرنا، اگے خطاب لے کے چلنا۔ سلطان باہو فرماندے نے لویا یخیمی تے پیا
پچھلے جمعۃ المبارک تے ہجرت دی گل میں کیتی پر جلدی جلدی کلوز کیتی وقت تھوڑا سی اس واسطے ڈیٹیل دے وچ جا کے میں مختلف مضامین دے اینگلز تیرے سامنے رکھے کہ ہجرت دے دوران سیدہ دا مقام کی ہے، شان کی ہے، عظمتاں کی نے، فضیلتاں کی نے۔ اچھا یہ تے گل سوکھی ہے باقی سیدہ نے نبی پاک علیہ السلام پیچھے ہجرت کیتی تے دوجا بندہ اینے کے جملے تے کہہ سکدا ٹھیک ہے ہجرت کیتی باقیاں بھی کیتی، ایویں نہیں ہجرت کیتی بڑیاں ماراں چڑھنیاں پیندیاں نے تے شہادت دا درجے تک فائز ہویاں سیدہ انہا شہیدہ۔ یہ لوگوں جملے پر ملدے نے کتب حدیثی جو جملے ملدے نے بلکہ ماتت شہیدہ، آپ دی جڑی موت ہے شہادت دی موت ہے، آپ نو انہا شہیدہ کھیا گیا ہے۔ میرے نبی پاک علیہ السلام بھی شہادت دے درجے تے اس زہر دے سبب نال پہنچے کئیاں سالاں تو بعد، سیدہ زینب بھی شہادت دے درجے تک پہنچیاں کئیاں سالاں تو بعد۔ حدیث پاک چاہتا ہے جدو سیدہ نے اپنی کیفیت رستے دی بیان کی تھی، ابا جی مینوں زخماں نال چور چور کر دیتے، مینوں سواری تو تھلے چھوڑ دیتے، میرے تے نیزیاں دی بارش کی گئی، مینوں تھلے چھٹیا گیا، میں رستے دیاں تکلیفاں چل کے پہنچیاں۔ او بیٹیاں جنہاں نوں پاپڑیاں نازاں نال پال دے نے، بڑیاں محبتاں نال پال دے نے، بڑے پیار نال پال دے نے۔ نبی دا جگرا ویکھو یار، نبی دا دل بڑا ہوندا ہے، توحید دا اعلان کرن والا دنیا دے سارے جو حوصلہ مند بندیاں نال بڑا حوصلہ رکھن والا ہوندا ہے۔ لوکاں نوں کہندا ہے یہ ساریاں تکلیفاں آئیاں کیوں سی؟ کیونکہ محمد عربی دی دھی ایک آدھے واسطے تکلیفاں آئیاں سی، یہ نبی پاک دی دھی ہے۔ ایک آدھے واسطے مصیبتاں آئیاں امام الانبیاء دی دھی ہے۔ ایک آدھے واسطے تکلیفاں آئیاں انہیں توحید دا اعلان کیتا ہے۔ ایک آدھے واسطے تکلیفاں آئیاں انہیں رسالت دا اعلان کیتا ہے۔ اس واسطے باپ دا بدلہ بیٹی تو لیا جا رہا ہے۔ جو سیدہ ابا جی نے جا کے دسیا میرے نبی دیاں اکھاں نم ہو گیاں، عائشہ رضی اللہ تعالی عنہا ان النبی صلی اللہ علیہ وسلم قال زینب افضل بناتی اصیبت فی۔ امام الانبیاء نے فرمایا اما عائشہ صدیقہ روایت کر دیاں نے جدو اپنے رستے دیاں تکلیفاں دا نبی پاک دی بارگاہ وچ عرض سنائی نا، سیدہ نے جا کے بیٹی نے جا کے میرے نبی نے فرمایا جڑی میری دھی سیدہ زینب زینب افضل بناتی، میریاں دھیاں وچوں افضل مقام رکھن والی ہے، اصیبت فی۔ فرمایا جنہیں میرے پیچھے مصیبتاں چلیاں نے، یعنی بانیاں اسلام دی خاطر، یعنی اسلام دی خاطر، یعنی اللہ دی خاطر، مطلب اے افضلیت جڑی ہے ہجرت دیاں صعوبتاں تے مصیبتاں دے تناظر اندر فرمایا باقی دھیاں وچوں سیدہ زینب نے ممتاز کر دی ہے، انفرادیت دی ہے۔ اے دے وچ میں دو گلاں پچھلے جمعے جلدی بیان کر گیا سا۔ یہ آکھو گے جی سیدہ زہرا اے افضل ہے یا سیدہ زینب افضل ہے، ایک دی توجی انج کیتی جا سکتی ہے۔ میں پچھلے جمعے عرض کیتا سی نا افضلیت ہور شے وے، سرداری ہور شے وے، سرداری سیدہ زہرا نو دتی، افضلیت سیدہ زینب نو دتی، یا پھر دوسری توجی اس حدیث پاک دی انج ہو سکتی ہے اس ہجرت تناظر اندر خصوصی افضلیت خاصہ سیدہ زینب نو نبی نے دتی، افضلیت عامہ سیدہ زہرا نو دتی۔ امام الانبیاء نو بڑا درد پہنچیا، بڑی تکلیف ہوئی۔ میرے نبی نے ایک جماعت مقرر فرمائی جنہاں وچ حضرت ابو ہریرہ بھی موجود سی۔ میرے نبی فرمایا اے جماعت تسی چلے جاؤ، حبار بن اسود نو لبو جتھے بھی تانوں لبے انہوں چلا دیتا جائے۔ میرے نبی دے تبے نازک تے دسو تے صحیح حملہ کنا گراں گزریا ہوئے گا، میرے نبی نو کیڑی تکلیف پہنچی ہوئے گی، میرے نبی نو کیڑی اذیت دی کنی اذیت پہنچی ہوئے گی۔ فرمایا جتھے لبے حبار بن اسود جنہیں میری دھی تے حملہ کیتا ہے فرمایا چلا دیتا جائے۔ جماعت لبن گئی تے انہوں لبیا نہ، دوسرے دن میرے نبی نے نواں آرڈر دیتا، پچھلا منسوخ کر دیتا۔ فرمایا نہیں کسے بھی مجرم نو چلانا اے اللہ سزا دیندے، فرمایا چلانا نہیں، انہوں صفحہ ہستی تو ویسے ختم کر دیتا جائے۔ اس ناپاک وجود نو رہنا نہیں چاہیے جڑا نبی دی آل دا دشمن ہوئے، جڑا نبی دی اہل بیت دا دشمن ہوئے، جڑا نبی دیاں دھیاں پتراں دا دشمن ہوئے، جڑا نبی دی خون نال وفا نہیں کردا ہے، وہ نبی نال وفا نہیں کردا، وہ نبوت اور رسالت نال وفا نہیں کردا، نہ او دی قبر ستھری ہوے گی، نہ او دا حشر ستھرا ہوے گا، نہ
وہ دی قبر ستھری ہوے گی نہ وہ دا حشر ستھرا ہوے گا لوگوں پھر دن گزر دے گئے دن گزر دے گئے دن گزر دے گئے سیدہ زینب اپنے ابا جی دے کول آ گئیاں ایسے ہی بار بن اسود دا کی بنیا جدوں مکہ فتح ہویا میرے نبی نے عام معافی دا اعلان دیتا فرمایا کچھ بندے جڑے نے انہاں نوں اج بھی معافی نہیں جنہاں وچ گستاخ رسول سن ایک ہی بار بن اسود سی اودن بھی نہ لبیا لک گیا نبی مکہ فتح کر کے واپس مدینے تشریف لے گئے عمار بن اسود ایک دن موقع پا کے نبی دی بارگاہ وچ آ گیا امام الانبیاء صحابہ تے جھمکٹے وچ بیٹھے ہوئے نے انہیں ویکھیا نبی خوشگوار موڈ وچ ہون گے میرے نبی دے سامنے آ کے اونچی اونچی کلمات طیبہ پڑھن لگ پیا کہن لگیا کملی والےو مینوں پتہ ہے میں بڑا ظلم کیتا ہے او ظلم معافی دے قابل نہیں ہے آقا تہاڈی بیٹی تے حملہ کیتا ہے میں ہی بار بن اسود میرے تو غلطیاں ہو گئیاں نے یا رسول اللہ میں گواہی دینا پکے سچے دل نال لا الہ الا اللہ محمد الرسول اللہ تو علاوہ الہ کوئی نہیں محمد تو علاوہ اللہ دا اللہ دا آخری رسول کوئی نہیں محمد رسول اللہ یعنی اللہ دا رسول ہے خطابت رنگ چن ٹرانسلیشن کر کے سمجھان واسطے گلاں پیا کرنا اللہ تو علاوہ الہ کوئی نہیں تے محمد تو علاوہ ختم نبوت دا تاج سجا کے آنے والا کوئی نہیں تاکہ ختم نبوت دا تذکرہ بھی ہو جائے میرے نبی پاک علیہ الصلوۃ والسلام نے اکھاں جھکائیاں سر جھکایا میرے نبی فرمایا عالم کفر دے جننے گناہ نے اسلام قبول کرن دی وجہ نال اللہ معاف فرما دیندا ہے اللہ معاف فرما دیندا ہے او ایک ایڈا دل ہوے گا میرے مصطفی کریم دا قوت برداشت ہوے گی میرے مصطفی کریم دی نبی معاف کردا ہے اللہ واسطے نبی بدلہ لیندا ہے اللہ واسطے نبی تبلیغ کردا ہے اللہ واسطے نبی جنگ کردا ہے اللہ واسطے او نبی صلح کردا ہے اللہ واسطے صدقے جاواں شان رحمت للعالمین دے تمبو تو کملی والے ایڈی وڈی اذیت بھی معاف کر دیتی چلو میرے نبی پاک علیہ الصلوۃ والسلام نے معافی دے دیتی اے تے اس من چ حبار بن اسود دیاں گلاں کرنا ذرا سوچو تے صحیح یار ایڈا ظلم کر کے اسلام قبول کیتا نبی نے معافی دے دیتی ہن نبی دا سیاپی بن گیا ہے اے لوگوں وقت گزردا گیا سیدہ زینب میرے نبی دے کول نے تے سیدہ زینب دا شوہر مکے وچ تی سیدہ زینب نبی دی مدینے وچ ہجرت کر کے آ گئی یہ گلاں منبراں تے بیان کرنیاں سوکھیاں نے بھائی کے چپ کر کے سننیاں سوکھیاں نے شوہر مکے وچ بیوی مدینے وچ اسلام دیاں قربانیاں اسلام واسطے شوہر مکے وچ نبی آکھیا میری دھی نوں ادھر بھیج دیں بیوی مدینے وچ شوہر تے بیوی دی عظیم الشان لمبی جدائی ایک کادے واسطے اللہ دی رضا واسطے اچھی آنکھوں سبحان اللہ اللہ دی رضا واسطے لمبی جدائی پہ گئی 6 ہجری آ گئی خطاب نے اختتام دی طرف لے جاواں 6 ہجری آ گئی 6 ہجری آ گئی امام الانبیاء دا داماد ابو العاص بن ربی سیدہ زینب دے گھر والا شوہر دی گل پیا کرنا مکے دے تجارت دے قافلے دے نال ملک شام گئے ملک شام جان لئی مدینے دے کولوں گزرنا پیندا سی ملک شام تو واپس جدوں آئے مدینے دے قریب آئے حضرت زید بن حارثہ 170 فوجیاں دے نال نبی دا منہ بولیا بیٹا رستے وچ پھردے سن پے مدینے دی رکھوالی ہو رہی ہے رستے وچ انہاں دے گتھم گتھا ہو گیا مڈ بھیڑ ہو گئی آپس دے اندر الجھ پے آپس دے اندر اسلامی فوج دے اندر تے انہاں دے تجارتی قافلے دے اندر رستے دے اندر انج کہہ لو بھی گتھم گتھا ہو گئے آپس جدوں نویں جنگ بدر جدوں 2 ہجری وچ ہوئی ادھر 3 گزر گئی 4 گزر گئی 5 گزر گئی 6 گزر گئی 4 سال تو بعد ہن احد بھی ہو چکی سی 6 ہجری دی گل ہے مسلماناں نے سارے قافلے دے تاجراں نوں گرفتار کر لیا سارے نوں گرفتار کر لیا تے مال تجارت دا منہ مدینے ول کر دیتا 170 سپاہی میرے نبی دے سارے قافلے نوں لے کے تر پے ابو العاص بن ربی نبی دا داماد جے مسلمان نہیں سی ہوئے سیدہ زینب دے گھر والا انہاں اوتھوں جلدی نال مدینے دا کلیاں رخ کیتا صبح دی نماز فجر دا ویلے نبی مسجد دے اندر تشریف لے آئے ابو العاص بن ربی
نبی اپنی بیوی سیدہ زینب دے کول چلے گئے جا کے پناہ منگی فجر دی نماز دا ویلا ہویا نبی مصلی امامت دے کھلو گئے نبی پاک دے مصلی امامت دے کھلو گئے عورتاں تے مرد مسجد نبی دے اندر نماز پڑھدے سانو دور سی یہ سیدہ زینب عورتاں دے چبوترے وچوں بولیاں آواز دیتی کملی والے آئے ابو العاص بن ربینو میں پناہ دے دیتی ہے میں پناہ دے دیتی ہے جدو اعلان ہویا نمازی بیٹھے نے میرے نبی فرمایا میرے سیاپا صدقے یا رسول اللہ حکم ہوئے فرمایا اے اعلان تساں سنے آئے میں نو قسم ہے رب ذوالجلال دی جدے قبضہ و قدرت وجہ میری جان ہے میں نے اس تو پہلے پتہ نہیں سی ابو العاص بن ربینو میری تی زینب نے پناہ دیتی ہے جی میں تسی اعلان سن رہے ہو او میں اعلان سن رہا ہوں فرمایا سن لو یہ میری بیٹی ہے مسلمانہ وچوں کوئی ادنا جا بندہ غلام بھی اگر انج کسے کافر نو پناہ دے دے وے مشرک نو پناہ دے دے وے اسلام اندر او دی پناہ قبول کیتی جائے گی فرمایا میری بیٹی زینب فرمایا اے مہمان ہے تیرا لیکن اس وقت شوہر بن کے نہیں کھلوتا کیونکہ حکم آ گیا ہے پہلے تے سی مشرک تے مسلمان نکاح کر سکدے سی ابتدا سی اسلام دی ہر گھر دے وچ ایک مشرک دوجا مسلمان ابتدا سی نا بتدریج احکامات آ رہے سی ہن حکم آ گیا مسلمان دا مسلمان نالی نکاح رہے گا مشرکاں تو علیحدہ علیحدہ ہو جاؤ نبی فرمایا میری بیٹی یہ تیرا مہمان ہے یہ دی عزت کرنی ہے تکریم کرنی ہے فرمایا انہیں ساڑھے نال اچھا سلوک کیتا ہے بڑا امانت دار تے دیانت دار بندہ ہے شیخ ابی طالب اچھا سلوک کیتا ہے اسلام دی خدمت کرنے والا ہے فرمایا انہیں داماد بن کے دکھایا ہے حق قرابت ادا کر کے دکھایا ہے نبی نال وعدہ کیتا تینوں اتھوں بھیجیا جا کے وعدہ وفا کر کے دکھایا ہے نبی جان دے سی اب العاص بن ربیع دے دل وچ اسلام دی رغبت پیدا ہو گئی ہے بتدریج پودا پھلدا پھولدا پیا ایک درخت بن گیا ہے ہن کلمہ پڑھنا لے میرے آقا علیہ الصلوۃ والسلام نے پناہ قبول کی تھی فرمایا نو پناہ دتی جائے تے لوکاں کئیاں آکھیا ابو العاص بن ربیع نو ابو العاص تینوں مشورہ نہ دئیے آکھیا کی مشورہ ہے آکھیا اے جنہ مال تیرے کول کلمہ پڑھ لے مال غنیمت آ جائے گا ایتھے یہ اعلان کر دے فرمایا لوکی تانے دین گے لوکی مینے دین گے ابو العاص بن ربیع مصطفیٰ دا داماد اسلام دی بنیاد لوکاں دا حق غصب کر کے او دے اتے ٹاکا مار کے انہوں ہتھیا کے قابض ہو کے پاویں مال غنیمت یہ کافر دے گلائیں کرن گئی نا واکھن گے مال پیچھے اسلام قبول کیتا فرمایا نہیں نہیں کملی والیا مال غنیمت دے طور تے انج نہیں میرے نبی فرمایا ابو العاص بن ربیع دا تجارت دا جتنا بھی مال واپس کیتا جائے یہ دی پناہ قبول ہو گئی ہن صحابہ مال لے کے آ رہے نے توجہ چاہنا ایک لکڑی حدیث چاہندا ہے امام ابن ہشام نے لکھیا ایک لکڑی جڑی انج ٹیڑھی ہوندی ہے او بھی پیچھے نہ رہ گئی سارا مال اکٹھا ہو گیا ابو العاص بن ربیع جدو سارا مال لے کے مکے گئے فرمایا مکے والیو اے مال اپنا اپنا آ کے تجارت دا لے لو ساریاں لے لیا فرمایا کوئی بندہ رہتے نہیں گیا انہاں کیا نہیں نہیں تو بڑا امین ہے وعدہ وفا کرنے والا ہے وعدہ وفا کرنے والا ہے دیانت داری دا نمونہ ہے فرمایا کسے دا مال پیچھے رہتے نہیں گیا انہاں کیا ساریاں دا حق ادا ہو گیا ہے فرمایا مکے والیو قبیلے والیو فرمایا سن لو میں اللہ نو ایک منداواں تے محمد عربی تے ایمان لے آیا
بس یارو خطاب ختم ہو گیا، خطاب ختم ہو گیا۔ سیدہ زینب انیاں تکلیفاں چلیاں، ابو العاص بن ربی واپس آ گئے۔ شوہر دا ہجرت جدائی برداشت کی اسلام دی خاطر، ہجرت دیاں تکلیفاں چلیاں، نبی دی تھی سیدہ زینب نے اسلام دی خاطر آؤ اسلام واسطے قربانیاں دئیے، مصیبتاں چلیے تے صبر تے شکر دا پیغام سیدہ دی سیرت تے کردار تو لئیے، اپنی بیٹیاں بہو بیٹیاں تے بیویاں نو سیدہ زینب دا کردار تے تعلیمات دسیے۔ پھر ابو العاص بن ربی واپس آ گئے۔ ایک روایت پہلے نکاح تے قائم رکھے گئے، ایک روایت نبی نے دوبارہ نکاح تجدید نکاح کیتا، لیکن لوگوں وقت گزردا گیا، 8 ہجری آ گئی۔ سیدہ زینب وہ جڑی زخم لگے سن انہاں دی تاب نہ لاندیاں بیماری بڑھدی ہے جاندی 8 ہجری آ گئی۔ سیدہ زینب دا آخری ویلا آ گیا، سیدہ زینب دا آخری ویلا آ گیا۔ میرے نبی پاک دی اکھاں نم ہو گئیاں، سیدہ زینب دا وصال ہو گیا۔ انا للہ و انا الیہ راجعون۔ اے بی بی نبی دی بیٹی ایڈیاں تکلیفاں چل کے انہاں تکلیفاں دے سبب جی آپ دا وصال تے شہادت دا درجہ جدو آخری ویلا آیا وصال ہو گیا۔ حضرت ام المومنین حضرت سودا، ام المومنین ام سلمہ، حضرت ام عطیہ، حضرت ام ایمن، 4 بیبیاں دی ڈیوٹی لگ گئی۔ سیدہ نو غسل دیتا جائے، نبی فرمایا غسل یا 3 واری دینا پانی بہانا یا 5 واری بہانا، پیری دے پتیاں نال جوش دے کے پانی بہایا جے۔ فرمایا آخری واری کافور خوشبو استعمال کر لیا جے۔ فرمایا جدو غسل ہو جائے مینوں پیغام دیا جے۔ جدو غسل ہو گیا نو سرکار وال پیغام دیتا، امام الانبیاء نے جسم اقدس نال لگی ہوئی چادر لا کے عطا فرمائی۔ فرمایا میری دھی دے کفن دے اندر جسم اقدس دے اتے نو لپیٹ دیتا جائے۔ میں پوچھنا چاہنا آقا غسل دین تو پہلے ہی چادر دے دیں دے، اینی دیر انتظار کر کے بعد جب دسے ہو جائے پھر آپ نے چادر عطا کی تھی۔ نبی جاندے سی جننے لمحے اے جسم مصطفیٰ تے جسم نبوت چادر زیادہ لگ جائے گی، برکات زیادہ نصیب ہون گیاں۔ غسل تو بعد چادر ادھر جسم نبوت اترے گی، ادھر سیدہ دے جسم نال ٹچ ہو جائے گی، سیدہ نو فیض زیادہ ملے گا، برکات زیادہ نصیب ہون گیاں۔ جدو جنازہ پڑھایا گیا امام الانبیاء نے جنازہ خود پڑھایا۔ عالم صحابیت اندر بہت کم صحابہ نے جنہ دا جنازہ نبی نے بنفس نفیس پڑھایا، انہاں وچوں سیدہ زینب نبی پاک دی بڑی بیٹی، نبی نے جنازہ آپ پڑھایا۔ اکھاں نم نے اشک بار نے نبی پاک دی بیٹی نو قبر چتاریا جا رہا ہے۔ نبی پاک علیہ السلام بیٹھے نے، صحابہ کہندے نے آقا دی کیفیت ایسی ہے، میرے نبی دی اکھاں وچ ہنجواں دی چڑھی ہے، کسے دی جرت نہیں پئی پیندی نبی دے نال گل وی کر لوے۔ نبی اج آپ دی دانے، نبی رنجی دانے، اوے پچھلے ہجرت دے واقعات نبی دیاں اکھاں دے اگے نے، بیٹی دے کیتے ہوئے حملے نبی دیاں اکھاں دے اگے نے۔ اسلام دی خاطر نبی جدو تقریر کر دے آغاز اسلام اندر اے تی نبی دی نکل کے نبی نو پانی پاپردہ بی پیش کر دی، نبی نو کپڑا دین دی پیشانی دا پسینہ پونجن واسطے، نبی دے اکھے ساریاں محبتاں نے اس تین نبی نے بڑے پیار نال پالیا، جنہوں افضل و بناتی آکھیا ہیا خیر و بناتی آکھیا۔ نبی دیاں اکھاں نم نے، صحابہ نو جرت نہیں ہوندی کہ نبی نال گل کر لئیے۔ جنازہ پڑھیا گیا، قبر اتار دیتا گیا، نبی بڑے پریشان سن، جا کے نبی قبر اطہر دے اندر خود اتر گئے، خود اتر گئے، اپنے قدم قبر دے وچ رکھے۔ لا اقسم بہذا البلد وانت حل بہذا البلد۔ مینوں یاد آ گیا قرآن دا فیصلہ، جتھے نبی پیر رکھ دے وے اس جگہ دیاں قسماں رب بیان، اس جگہ دیاں قسماں رب بیان کردا ہے۔ جویں مکے چ نبی آئے تے مکے دی قسم، مدینے چ نبی آئے مدینے دی قسم، پوچھدا ہے نبی دی تی سیدہ زینب دی شان کنی ہے؟ جس قبر وچ مصطفیٰ نے پیر رکھیا اس قبر دی قسم، جس عرش تے پیر رکھیا
جلدی جلدی دو تین گلاں کرنیاں نے سیدہ زینب دا ایک بیٹا سی 8 ہجری نو وصال ہویا ایک بیٹا علی ایک بیٹی امامہ ایک بیٹا محدثین نے نام نہیں لکھیا سیدہ زینب جو بیٹا وصال کر گیا نبی والد پیغام بھیجیا میرے نبی فرمایا سیدہ صبر کر پھر سیدہ نے پیغام بھیجیا میرا پتر چلا گیا آقا تشریف لے آخری ہچکی بجی ہوئی ہے سیدہ دے پتر دی زینب دے پتر دی سلام اللہ علیہ نبی آ گئے سا اکھڑ دینے پہ نبی دی آنکھاں چوں اتھروان دی چڑی لگ گئی امام حسن مجتبہ نبی دا دوترائے امام حسین میرے نبی دا دوترائے سیدہ زینب دا اے بھی پتر نبی دا دوترائے نبی نے ہتھاں میں چکے آئے سا اکھڑ دا پیا نبی دے آنکھاں چوں ہنجوان دی چڑی لگ گئی صحابہ نے پوچھا یا رسول اللہ روندے ہو پہ میرے آقا فرمائے نرم دل دی کیفیت دا اظہار اور رونا رحمت فرمائے واہ ویلا کرن تو منا روکی دار اللہ دے نبی نے لیکن رونا رحمت ہے رحمت دی علامت ہے میرے نبی رو پہ میرے نبی دا دوترا دنیا تو وصال کر گیا ایک سیدہ زینب دے پتر دا نام سی علی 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 جدو مکہ فتح ہویا نبی نے اپنی سواری دے اتے اپنے نال اس علی نو بٹھایا ہویا سی وہ دوترا نبی دا علی سیدہ زینب دا پتر ایک روایت چاندہ جنگ یرموک اندر اس علی دی شہادت ہوئی ایک روایت چاندہ بلوغت دے سن تک پہنچ کے ابو اللہ بن ربی اپنے ابا جی دیاں اکھاں دے سامنے وصال ہویا باپ دی حیات وچ وصال ہویا یا وصال ہویا یا شہادت ہوئی نبی علی نال بڑا پیار کردے سی سواری دے نال بٹھا لیندے اس سیدہ زینب نبی دی دھی دی ایک بیٹی سی جنوں حضرت امامہ آکھیا جاندا ہے اے بھی نبی دی دوتری ہے